پاک بحریہ دا اینٹی شپ میزائل کامیاب تجربہ۔ I S P R دے مطابق میزائل نے کامیابی نال اپنے ہدف نوں نشانہ بنایا۔ نیول چیف ایڈمرل نوید اشرف نے میزائل تجربے دا مشاہدہ کیتا۔ میزائل جدید ترین گائیڈنس سسٹم تے ہور خصوصیات دا حامل اے۔ میزائل دشمن دے دفاعی نظام توں بچن تے درستگی نال ہدف نوں نشانہ بنان دی صلاحیت رکھدا اے۔ میزائل دا کامیاب تجربہ پاک بحریہ دی تکنیکی برتری تے عملی مہارت دا عکاس اے۔ صدر مملکت، وزیر اعظم تے عسکری قیادت دی کامیاب میزائل تجربے اتے مبارکباد۔ ملکی زر مبادلہ ذخائر وچ کمی دا خطرہ ٹل گیا۔ پاکستان نوں سعودی عرب توں 2 ارب ڈالر موصول ہو گئے۔ سٹیٹ بینک نے فنڈز موصول ہون دی تصدیق کر دتی۔ سعودی عرب دی فنانسنگ نال پاکستان دے زر مبادلہ دے ذخائر وچ وادھا ہووے گا۔ ذرائع وزارت خزانہ دے مطابق سعودی عرب نے پاکستان دے ذخائر نوں مستحکم کرن لئی 3 ارب ڈالر دی فنانسنگ دی یقین دہانی کرائی۔ متحدہ عرب امارات نوں رواں ماہ 3.5 ارب ڈالر دی ادائیگی کیتی جاوے گی۔ یو اے ای دی ادائیگی زر مبادلہ دے سرکاری ذخائر دا 18% ہے۔ وزیر اعظم شہباز شریف دی سعودی ولی عہد نال ملاقات، علاقائی صورتحال اتے تفصیلی تبادلہ خیال۔ اعلامیے دے مطابق دوویں رہنماواں دی ملاقات 2 گھنٹے تک جاری رہی۔ شہباز شریف نے ایران امریکہ مذاکرات تے پاکستان دی سفارتی کوششاں بارے آگاہ کیتا۔ وزیر اعظم نے سعودی عرب دے مثالی صبر تے تحمل نوں سراہیا۔ محمد بن سلمان نے شہباز شریف تے فیلڈ مارشل دے کردار دی تعریف کیتی۔ ایکس اتے پیغام وچ وزیر اعظم نے آکھیا، پاکستانی عوام سعودی بھراواں دے نال شانہ بشانہ کھلوتی ہے۔ وزیر اعظم دی جدہ توں مدینہ منورہ آمد، شہباز شریف نے روضہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم اتے حاضری دتی۔ وزیر اعظم دی آمد اتے روضہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے بوہے کھولے گئے۔ وزیر اعظم قطر تے ترکیے وی جان گے۔ فیلڈ مارشل تے ایرانی وزیر خارجہ عباس عراقچی دی ملاقات۔ عباس عراقچی نے سوشل میڈیا اتے ویڈیو شیئر کردے ہوئے آکھیا کہ فیلڈ مارشل سید عاصم منیر دا ایران وچ خیر مقدم کر کے خوشی ہوئی۔ ایرانی وزیر خارجہ دا مذاکرات دی میزبانی اتے پاکستان نال اظہار تشکر۔ I S P R دے مطابق دورہ جاری مصالحتی کوششاں دا تسلسل ہے۔ ایشیائی سٹاک مارکیٹس وچ ملیا جلیا رجحان۔ پاکستان سٹاک ایکسچینج وچ کاروبار دے آغاز وچ تیزی دے بعد کمی۔ 100 انڈیکس وچ 2000 توں ودھ پوائنٹس دا وادھا ویکھیا گیا۔ 1,68,995 پوائنٹس اتے ٹریڈنگ۔ اودھر برینٹ خام تیل 94 ڈالر فی بیرل تے آ گیا۔ وزیر خزانہ محمد اورنگزیب نال M D I am F دی ملاقات۔ کرسٹیانا جارجیوا نے پاکستان دی معاشی اصلاحات وچ پیش رفت نوں سراہیا۔ وزیر خزانہ دی you N secretary general Antonio Guterres نال وی ملاقات۔ مشرق وسطیٰ دی موجودہ صورتحال دے عالمی معیشت اتے اثرات اتے تبادلہ خیال۔ ملک وچ بجلی دا بحران شہریاں لئی وڈا امتحان۔ مختلف علاقیاں وچ 8 توں 16 گھنٹیاں تک بجلی دی لوڈ شیڈنگ۔ لاہور وچ ہر 1 گھنٹے بعد 1 گھنٹے دی لوڈ شیڈنگ۔ کراچی سمیت سندھ دے مختلف شہراں وچ وی وقفے وقفے نال بجلی بند۔ بجلی the short فال 6600 میگا what تک جا اپڑیا۔